کون ہے؟ بولو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ۔ ساری دنیا سب تو بڑا درویش کون ہے؟ بولو بولو صدیق اکبر رضی اللہ تعالیٰ۔ اے ساری دنیا امت دی پیا گل کرنا، میں نبیوں دی گل نہیں کرتا، امت دی گل کرنا پیا۔ انسانیت نبیوں تو بعد سب تو سنجیدہ زبان بولن والا کون ہے؟ ابو بکر صدیق ہے۔ سب تو بڑا حیادار کون ہے؟ بولو یار ابو بکر صدیق ہے۔ سب تو بڑا شرم والا کون ہے؟ جدوں کوئی عظمت نبی دے صدیق دے سامنے کسی نے کوئی بکواس بکی ہے، پھر صدیق پاک دا خون جوش وچ آ گیا۔ پتہ نہیں مسلمہ کدا کسے جہاد وچ اینیاں شہادتاں نہیں ہوئیاں جنیاں ختم نبوت دے موضوع تے ہوئیاں نے۔ 12 سال ایک جنگ شہید کرا چھڑے نے صدیق اکبر نے، اور فرمایا سارے بھی کدھر شہید ہو جان، میں اپنے پاک نبی دی ختم نبوت تے حرف نہیں آن دینا۔ اے سیدنا پہلا مجاہد، پہلا پہرے دار امت دے وچوں جدوں آواز اٹھی ہے تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میدان وچ آ گئے۔ پھر جدوں بھی کدھروں حملہ آیا ہے کہ خالق ہے اللہ دی مخلوق، اللہ علی کل شیء قدیر ہے، جنوں چاہے جتھے چاہے جس کولوں چاہے جو چاہے وہ کام لاؤ۔ اور جڑا رب ابابیلا کولوں ہاتھی مروا سکدا ہے، جڑا رب مچھر کولوں فرعون جیسا نمرود دے بادشاہی خدائی دے دعوے دار نو مرا سکدا ہے، اور رب غازی علم دین کولوں نبی دے گستاخاں نو بھی مرا سکدا ہے، تے اور رب ملک ممتاز قادری کولوں مصطفیٰ دے بے ادما خنزیراں نو بھی مرا سکدا ہے، اور رب جدوں چاہے جتھے چاہے مصطفیٰ دے جانا قربان کرن والا پیدا فرما سکدا ہے۔ لیکن تسی لوگ مبارک باد دے مستحق ہو۔ کون؟ اہل سنت و جماعت، حنفی، سنی، بریلوی۔ کیوں؟ جدوں نبوت معاملے تے برے صغیرے تے ڈاکہ پہن دی کوشش کیتی ہے، سب تو پہلے ادوں پھر قانونی حیثیت چلن والا کون سامنے آیا ہے؟ اور مسجد مولوی۔ آج لوگ مولویاں نو گلاں کردے نے، ہاں جی مولوی نے چھڈو جی انج کرو، اور مولوی نے تہاڈے ایمان دا تحفظ کیتا ہے۔ ختم نبوت دا پاکستان وچ پہرا دین والے مولوی دا نام علامہ الشامد نورانی صدیقی ہے، اور صدیق اکبر دا خون اودیاں رگاں وچ تڑپیا ہے، تے پھر وہ سینہ تان کے کھڑا ہو گیا۔ خبردار اجے صدیق پاک دا خون زندہ ہے۔ شامد 7 ستمبر 1974 اج یاد کر دیو، اج اخباراں بھریاں نے، ہاں جی قومی اسمبلی دے وچ قادیانیاں نو غیر مسلم قرار دیتا ہے۔ اس واسطے اس تو بعد پھر ایجنسیاں نے علامہ شام نورانی نو قومی اسمبلی چ نہیں پہنچن دیتا، اسمبلیاں نے ایجنسیاں نے نہیں پہنچ۔ کیوں؟ وہ ایک واری آیا ایڈا بڑا کام کر گیا، اے دوجی واری آ گیا تے سارے سیاسیاں دی ماں مر جائے گی، اے اپنی موت مر جان گے، پھر پاکستان ایک ہی نعرہ گونجے گا، تاجدار ختم نبوت۔ اوے بولو تاجدار ختم نبوت۔ پہرا دیتا ہے، سنیاں نے پہرا دیتا ہے، مولویاں نے پہرا دیتا ہے دین مصطفیٰ تے۔ اس واسطے اسی آنے مولوی دین دا ٹھیکیدار نہیں، اے مولوی مصطفیٰ دے دین دا چوکیدار تے پہرے دار نہیں۔ تانوں یقین آندا اے پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار جدوں لاہور دے وچ تماشا مچان دی کوشش کیتی ہے کہ انہیں آکھیا اجی میں عربی تے تفسیر لکھاں گا، کانے دجال نے قادیانی نے میں عربی تے تفسیر، اور پیر مہر علی شاہ پہ آندا ہے اور تو عربی تے لکھن دی گل کرنا ہے۔ دریائے راوی وقت ہے پیا اور مہر علی قلم رکھ دے، تو بھی رکھ، جدہ قلم اپنے آپ لکھے نبی دا غلام ہوئے گا، سچا ہوئے گا۔ گلاں کر دے تسی میں عربی تے تفسیر لکھاں گا سورت فاتحہ دی۔ پیر مہر علی شاہ نے آکھا میں لکھدا نہیں، میں اپنا قلم دریائے راوی تے رکھاں گا۔ جب پیر مہر علی دا قلم لکھے تو پھر پیر مہر علی نبی نہیں ہوئے گا، مصطفیٰ دا سچا غلام ہوئے گا، تاجدار ختم نبوت محمد رسول اللہ آ میدان دے وچ۔ پھر دوسرا آپ نے فرمایا جے تینوں اے منظور نہیں، غیر شادی شدہ جوان بچی 2 بچیاں لیاؤ مینار پاکستان والی جگہ تے، پیر صاحب نے فرمایا لیاؤ 2 بچیاں جوان ہون، غیر شادی شدہ ہون، اور دے اتے میں اپنی چادر پانا، تو بھی اپنی چادر پا، 10 منٹاں بعد کڈاں گے، جدے اتے میں چادر پاواں گا
چند جیسا بچہ لے کے اٹھے گی. اوئے ہائے ہائے میدان دے وچ تو نبوت دے معاملات نو ہاتھ پانا ہے. اے میرے علی شاہ ایک گولڑے دا تاجدار ہے، مولوی مسجد دا، جماعت کراندا ہے، جمعہ پڑھاندا ہے. مولویوں دے خلاف لوگ گلاں کرتے ہیں اور تہاڈا تے ایمان پاکستان دے مولویاں دا مرہون منت. علامہ عبدالستار نیازی ساہیوال جیل وچ حکم ہو گیا پھانسی دا، ہیں جی، تے 7 دن اس کوٹڑی چ رہے، موت والی کوٹڑی وچ. پھر دوسرے ملکاں دی سفارش آئیاں، نہیں آزاد، باہر کڈے. انہیں صحافیاں پوچھا ہاں جی حضرت صاحب تہاڈی عمر کنی؟ انہاں فرمایا 7 دن. ہائے ہائے ہائے. علامہ عبدالستار نیازی اور فرمایا میری عمر 7 دن. انہوں نے کہا حضرت صاحب گل کرو نالی، 7 دن عمر ہے اینی وڈی، تسی اینے وڈے ہوئے ہو، 7 دن عمر ہوندی. اور فرمایا ہاں 7 دن. انہوں نے کہا جی گل تے سمجھاؤ. اور فرمایا ختم نبوت کے معاملے مینوں مجرم بنا کے موت کی سزا سنا کے موت والی کوٹڑی 7 دن رکھا گیا. عبدالستار نیازی سمجھدا ہے نبی دے نام تے جڑی کوٹڑی اتنی وہی عمر 7 دن کام آ رہی ہے. زندہ باد. اور فرمایا میری عمر 7 دن ہے. یار دے نا تے 7 دن موت دی کوٹڑی جے اوہی تے عمر ہے جڑی کم ہونی ہے قبر. تے پیر مہر علی شاہ نو بعد پوچھے انہیں حضرت جی ایڈے ایڈے وڈے تساں 2 دعوے کر چھڈے، بھلا قلم پانی تے بھی رکھیاں لکھدا ہے تے کڑیاں ٹوکرے تھلے تے تاڑیاں بچے دے دیاں نے، اے تساں کی گئے؟ تے پیر مہر علی شاہ نے آکھیا اور میں کہڑا آپ اعلان کیتا جنہاں دا مسئلہ سائیاں آپ کرایا اعلان ہے، اور مہر علی کر دے اعلان اسی تیرے نال. اور فرمایا میں نہیں کیتا، سائیاں کروایا. گلاں کرتے دیتا فلانا نبی جی فلانا جڑے مصطفیٰ دے رکھے سپاہی. میں اس واسطے آخیا تسی فیکٹریاں والے کنے بندے بیٹھے ہوئے تھے، تساں گن مین نہیں رکھے ہوندے؟ کدے لئی رکھ دیو گن مین؟ فیکٹری دے بوئے تے رکھ دیو نا گن کھلو. خبردار کوئی غیر متعلقہ بندہ اندر نہ آوے، انہوں مہینے بعد تنخواہ دیندے ہو، روٹی بھی دیندے ہو، ہے جی، ایک ٹائم روٹی دینی، مہینے بعد تنخواہ دینی. کی تو فیکٹری دی حفاظت؟ یار تو چند ٹکے کمان والا، تیری فیکٹری 10 بندے 20 بندے 200 بندہ 300 بندہ 500 بندہ ہے جی، تو اتنے بندہ رکھے گن مین فیکٹری دے اگے، تو وہ دھیان رکھنا ہے میری فیکٹری دا چوکیدار ہے. تے جنہوں مصطفیٰ نے رکھا مصطفیٰ بھی وہ دھیان رکھ دینے. مولوی مصطفیٰ دے دین دے چوکیدار ہوندا ہے، اے مصطفیٰ دے دین دا گن مین ہوندا ہے، اے پہرے دار ہوندا ہے. تواڈے شہر سیالکوٹ دا علامہ ضیاء اللہ مناظر اسلام ضیاء اللہ قادری، میں وہ بیٹے حامد ضیاء کولوں تصدیق